بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز۔ ویورز، اج دی پنجابی کہانی اس طرح کہ کوئی پروفیسر صاحب سن، اوہ ریل دے ذریعے سفر کر رہے سن۔ سبب نال ریل دا سارا ڈبہ خالی سی، صرف پروفیسر صاحب ہی بیٹھے سن۔ رستے چ اک سٹیشن آندا، اوتھوں اٹھ لڑکے ریل چ سوار ہوندے نیں، پروفیسر صاحب والے ڈبے چ آ کے بیٹھ جاندے نیں۔ آپس چ نوجوان سن، ہنسی کھیڈ کرن ڈئے ہن، ٹھٹھا مذاق ہو رہیا سی۔ تے اک منڈا آہندا کہ یار، میری بچپن توں خواہش ہے کہ میں اک واری ریل والی زنجیر کھچ کے ریل روکنا چاہنا۔ تے کدی میں نال فیملی ہوندی، کدی میں کلا ہوناں۔ اج سبب نال اسی سارے آپے ہی آں۔ چلو ہاں، ایڈونچر کرنے آں۔ اوہ نال دے جیہڑے سن منڈے، اوہ آہندے نیں کہ یار، ایہہ کوئی ایڈونچر تے کوئی نہیں، کیونکہ میں اک تھاں پڑھیا کہ ایہہ جیہڑا کم ایہہ کردا ہے فضول، ایمرجنسی نہیں، تے فضول زنجیر کھچن والے بندے نوں 6 مہینے قید ہوندی تے جرمانہ وی کتے واہوا ہوندا ہے، تے رہن ہی دے توں۔ اوہ کہندا، یار، رہن نہیں نا دینا، فیر ہر اک دو موقع ملے نہ ملے، ہن اسی اینے جنے ہیں واں، سارٹ آؤٹ کر لاں گے، چلو کھچنے آں۔ تے اوہ اک فیر آہندا، چلو جرمانہ جے ہو گیا تے اس طرح کرو، چندہ کرنے آں، پیسے تے ویکھو کنے کنے نیں۔ اوہ جیہنوں بہتا سی نا شوق زنجیر کھچن دا، اوہ جیب چوں ہتھ مار کے 500 روپیہ کڈھدا ہے۔ اک منڈا جیب چوں، کوئی میرے ورگا غریب ہونا، اوہنے 50-50 دے کڈھے دو، 100 روپیہ سی اوہدے کول ٹوٹل۔ باقیاں کول وی چھیاں منڈیاں کول 100-100 ہی سی۔ اوہناں 500، 600 تے چھ، 1200 روپیہ ہو گیا، اوسے منڈے نے جیب چ پا لیا۔ تے کہندا، چلو چندے والا رول تے مکا، جرمانہ کریں گے تے دے داں گے۔ اوہ زنجیر کھچن لگا تے اک منڈا آہندا، یار، چندہ تے کر کے اسی جرمانہ تے اکٹھا کر لیا، تے 6 مہینے جیل کون جائے گا؟ ایہہ گل تے فیر اوہناں دا ڈیڈ لاک ہو گیا، سوچن لگ پئے۔ تے ایہناں دی انج نظر پئی اوسے پروفیسر صاحب تے، تے کہندا، یار، اس طرح کراں گے، آپاں تے اٹھ جنے ہیں واں، ساڈیاں تے شہادتاں پوریاں نیں، ایس صاحب دا ناں لا داں گے۔ اوہ پروفیسر صاحب وچارے پریشان ہو گئے کہ میں تے چھٹی جان ڈیا گھر عید کرن، بچیاں نوں ملن۔ تے پتر، میں تہاڈا کی وگاڑیا؟ انج نہ کرو، میں تہاڈا کوئی وگاڑیا وی نہیں، نہ میری تہاڈے کول دشمنی، مینوں کیوں پھسان ڈئے ہو؟ اوہ منڈا آہندا کہ بھائی جی، کون ہو تسی، کی کردے ہو؟ آہندا، جی پتر، میں پروفیسر ہاں، میں تے بڑے مقدس پیشے نوں بلانگ کرنا، میں تے لوکاں نوں تعلیم دے زیور نال آراستہ کرنا، مینوں تے ولاؤ پتر۔ اوہ کہندا، سر جی، مجبوری ایہہ وے کہ ہن تسی کلے ہی ہو ایتھے ڈبے چ، کوئی ہور ہوندا تے یقین کرو اسی تہانوں کچھ نہ آکھدے، پر ہن مجبوری ہے، ایہہ تہانوں ہی 6 مہینے جیل لینی پینی ہے۔ اوہ پروفیسر صاحب آہندے نیں کہ فیر پتر، گل میری وی اک ذہن چ رکھ لو کہ میں پروفیسر ہاں اور منطق دا واں۔ جیہڑا تسی کم کرن ڈئے ہو، ایہہ نہ کرو، تہاڈے لئی نقصان دہ ہوئے گا۔ اوہ ہن منڈے سن، منڈے کول کی پتہ گہری گلاں دیاں، اوہناں سمجھیا لڑائی مار کٹائی دی گل کردا۔ آہندا، اچھا، فیر ٹھیک ہے پروفیسر صاحب، ایہہ پروفیسریاں تے منطق دیاں پروفیسریاں ہن جیل چ جا کے کڈھیو، ہن اساں تہانوں نہیں چھڈنا۔ کھچ زنجیر۔ ایہدے دو فائدے سانوں ہون گے۔ اک تے زنجیر کھچ کے اسی ایڈونچر we کر لاں گے، دوسرا ساڈا جرمانہ وی نہ لگے گا۔ ہن ساریاں نال آپس چ بیان پہلاں رلا لو۔ جے کوئی پچھے آن کے ٹی ٹی یا کانسٹیبل، تے تسی کہنا کہ ایس سر جی نے کھچی ہے زنجیر۔ بیان چ فرق نہ آئے، کیس کمزور ہو جائے گا۔ تے اس طرح دوسرا فائدہ ایہہ ہوئے گا کہ جیل وی نہیں جانا پئے گا، کہ جیہڑا 1200 روپے جمع کیتا، ایہدی پارٹی وی کراں گے۔ ویورز، اوہناں نے زنجیر کھچی، جس طرح توقع سی، ٹی ٹی آ گیا، سیٹیاں وجاندا، نال اوہدے کانسٹیبل سی۔ اوہ اندر بوہا کھول کے اوہناں کہیا، اوئے، زنجیر تہاڈے ڈبے چوں کنے کھچی ہے؟ منڈے جناب بالکل کانفیڈنٹ، اوہناں کہیا، جی، ایہہ سر ہوناں کھچی جے، ایہہ پروفیسر صاحب جے۔ اوہ ٹی ٹی تے کانسٹیبل بڑے غصے نال آہندے نیں کہ پروفیسر صاحب، بچیاں نوں تسی پروفیسر ہو، ایہہ تے چلو نیان سیان نیں، بچے منڈے کھنڈے نیں، تسی ایڈے میچور بندے ہو، پروفیسر، ایڈے مقدس پیشے توں بلانگ کردے ہو، ایہہ تساں کی بچیاں آلی حرکت کیتی؟ تہانوں پتہ بیمار وی ہو سکدے نیں ڈبے چ، ریل چ، کوئی وچارے پریشان لوک ہوندے نیں، کتے جلدی جان دا مقصد وی ہو سکدا، تسی ایہہ کی کیتا؟ پروفیسر صاحب سن، اوہ آہندے نیں، جناب عالی، میں پروفیسر ہاں اور منطق دا واں۔ ہن مینوں تسی دسو، زنجیر کاہدے لئی ہوندی ہے؟ آہندا، جی، ایمرجنسی چ کھچن لئی ہوندی ہے، کوئی ایسا مسئلہ ہو جائے۔ تے کہندے نیں، فیر ایمرجنسی سی تے کھچی نا۔ ایہہ اٹھ منڈے سن، مینوں ایہناں نے سنگین عطائر دی دھمکیاں دتیاں، مینوں تراہیا، نالے میری جیب چوں پیسے کڈھ لئے سارے۔ ایہہ 1200 روپیہ سی میرے کول، اک 500 دا نوٹ سی، دو 50-50 دے سن تے چھ 100-100 والے ہن ایہہ منڈے دے جیب چ جے۔ میں تے سرکار اس پاسے جے کھچی زنجیر کہ کتے مینوں ہور نقصان نہ پہنچان۔ او ویورز، او پروفیسر صاحب دی گل سن کے تے اوہناں دے حلق خشک ہو گئے کہ ایہہ پروفیسر نے کی ماریا کم پایا ساڈے نال۔ اوہناں رولا پا تا کہ جھوٹ، فرضی جھوٹ بولن ڈئے نیں۔ چپ کرو، پہلاں اوہدے بیان دی صداقت تے پرکھیے۔ ایہہ پا سر جی، ایس بندے ولوں تاں دسیا نہیں، یعنی ایہہ ایہدی جیب چیک کرو جناب۔ جیب چیک کیتی، اوہ تاں اوہی پیسے جیہڑے اوہناں رل کے چندہ کیتا سی، 500 دے اک نوٹ، دو 50 50 دے، باقی چھ سن 100 100 والے۔ اوہناں کہیا، ٹھیک ہو گیا سر جی، ایہناں تاں ایسا اسیں سٹاں گے جیل چ کہ جدوں تسیں واپس آن گے تے اک واری سدھے ہو کے آن گے، اگوں کسے شریف بندے نوں لٹن گے نہیں۔ او جناب، اوہ جیل چ پان لئی اوہناں نوں لے کے گرفتار کر کے ایس طرح جا کے نا باہر نکل کے کھڑکی دے کولوں دی، کھڑکی دے کولوں لنگھدے نیں، غصے نال ویکھن ڈئے نا اندر ریل چ سر ہوناں نوں۔ تے سر جی انج کر کے نا اپنی داڑھی تے ماڑی ماڑی میرے ورگی۔ کہندے نیں، پتر، تہانوں میں دسیا سی کہ میں پروفیسر ہاں اور منطق دا واں۔ تے ویورز، اس کہانی دا لب لباب ایہہ وے کہ ویرے، استاد دا احترام کرنا ہے، تے جے نہیں کرو گے تے فیر ویکھ لو۔ اور خاص طور تے پروفیسراں دا بہتا کریو جی احتیاط۔ اور کتے پروفیسر منطق دے ہون تے فیر تے بہت زیادہ ڈریو، اپنے آپ نوں بچا کے رکھیو، کیونکہ جیہڑا استاد ہوندا ویرے، استاد ہوندا ہے، اوہدے نال کوئی استادی نہیں کرنی۔ امید کرنے تہانوں ساڈی اج دی سٹوری چنگی لگی ہوئے گی۔ تاں اجازت دیو، اللہ حافظ۔